اللہ دے نبی دے یاراں دی نظر دے اندر رب نے جڑی چیز محبوب بنائیے ایمان محبوب بنائے صحابہ نو پیارا لگدا ہے چنگا لگدا ہے پیار کر دینے لاڈ کر دینے محبتاں کر دینے اپنے ایمان دی خاطر اپنیاں محبتاں اپنے پیار اپنیاں عقیدتاں ایمان دی خاطر قربانیاں بھی صحابہ دیاں ایمان دی خاطر اللہ فرماندے نے انہاں نے ایمان نو محبوب بنایا تے اساں انہاں دے دلاں دے اندر ایمان نو مزین کر دیتا وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ آج کوئی مزین کر دے اپنی دکان نو مزین کر دے آج کو مزین کر دے اپنے ایمان اپنے مکان نو مزین کر دے لیکن اللہ تعالیٰ نے صحابہ دے دلان دے اندر ایمان نو مزین کر دیتا ہے اللہ فرماندے نے نبی دے یاروں نے وَكَرَّكَ إِلَيْكُمُ الْكُفْرَ وَالْفُسُوقَ وَالْعِصْيَانَ انہاں نو کفر تو نفرت فسق و فجور تو نفرت گناہ تو نفرت اللہ دیاں نافرمانیاں تو نفرت دو چیزاں اللہ تعالیٰ نے بیان کیتیاں ایک اللہ تعالیٰ نے دسیا انہاں نو محبت ایمان نال دوسرا اللہ نے دسیا نفرت انہاں نو کفر تو فسق و فجور تو اللہ دیاں نافرمانیاں تو اینا دو وجہ تو اللہ فرماندے نے اولئک هم الراشدون فرمائے ایک لوگ نے جڑے ہدایت یافتہ نے ابو بکر ہدایت یافتہ عمر ہدایت یافتہ عثمان ہدایت یافتہ علی ہدایت یافتہ سعد سعید ہدایت یافتہ عشرہ مبشرہ ہدایت یافتہ بدری ہدایت یافتہ احد کے اندر شرکت کرنے والے ہدایت یافتہ اللہ 1400 صحابہ حدیبیہ دے مقام والے وہ بھی ہدایت یافتہ میرے پیغمبر دے پہلے صحابی تو لے کے آخری صحابی تک نبی پاک دا گھر صحابی ہدایت یافتہ تے کامیاب اللہ تعالیٰ نے قرآن پاک دی سورہ توبہ دے اندر اس بات دا اعلان فرمایا آیت نمبر 100 فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ فرمایا جنہ پہلا کلمہ پڑھیا سابقون الاولون پھر مہاجرین پھر انصار پھر نبی پاک دے اخیر زمانے دے اندر کلمہ پڑھن والے انہاں دے اندر سیدنا حضرت ابو سفیان سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ غرض نبی پاک دا کوئی بھی صحابی جنہیں ایک باری میرے پیغمبر دا مکھڑا وے کے کلمہ پڑھیا ہے اللہ تعالی نے تمام صحابہ دا تذکرہ کر دیا فرمایا رضی اللہ عنہم ورضوان اللہ انہاں تیرا دی رب تیرا دی فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ انہاں واسطے جنت دے باغ و بہار تیار نے انہاں واسطے جنت دیاں نعمتاں تیار نے تے انہاں دے اندر ہمیشہ ہمیشہ رہن گے ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ اے میں قرآن پاک دی آیت تانوں سنائی اللہ فرماندے نے اے کوئی لوگ نے جڑے کامیاب نے سنان دا مقصد دے ہر عقل سنت ہر عقل حدیث دا عقیدہ ہونا چاہیے ہر صحابی نبی جنتی جنتی ہر صحابی نبی ہر صحابی نبی بولو ذرا ہمت کرو ہر صحابی نبی کاڑا کاڑے دل والا کاڑی زبان والا صحابہ تے بکواس کر لگیا سنگ دا نہیں تے تسی صحابہ نو جنتی کہن لگیا کیوں سنگ دیو مسجد گون جائے ہر صحابی نبی ہر صحابی نبی ہر صحابی نبی جنتی جنتی